دربار مصطفیٰ کی حاصل ہو جب حضوری، پیش نظر ہو جس دم وہ بارگاہ نوری۔ میں ایک گل دسنا چاہتا جڑی اللہ پاک نے کیتی ہے۔ پہلے اللہ پاک نے جڑیاں خیرات نازل کیتیاں یہ سب تو پہلے اللہ پاک نے منافقوں کو ڈانٹیا، فرمایا عذاب عظیم تاڑے واسطے عذاب عظیم ہے۔ اچھا ہن اگلی گل بڑی بریکی والی گل ہے، ذرا تے بریکی نال سمجھنا۔ سبحان اللہ۔ دوسری آیت کے اندر اللہ تعالیٰ نے لولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا، اللہ پاک نے جڑے مومن سن نا، مومن انہاں نوں بھی ڈانٹیا۔ جملہ سنیا جی، مومن کہندے کہ یا اللہ سانو کیوں ڈانٹنا ہے پیا؟ سننا اللہ فرماندا ہوئے تانوں کیوں نہ ڈانٹاں، کلمہ پڑھیا تسی نبی دا تے نبی دی عزت دے اوتے گل ہوئی، میرا انتظار کیوں کردے سو؟ میرا انتظار کیوں کردے سو؟ یا اللہ سی تے چپ ساں، فرمایا چپ ساں تاں ہی تے بولنا پیا وا۔ نبی دی عزت دی گل ہوئی، لولا اذ سمعتموہ، فرمایا اللہ فرماندا ہے کہ تانوں چاہیدا سی کہ تسی سن دے ہی نہ۔ ایسا دے بارے وچ گل ہے سن دے ہی نہ، تسی سنی کیوں؟ تے جے سن بھی لئی سی نا تے کناں دے پے بھی گئی سی، قرآن دی آیت ہے، فرمایا کہ کناں دے پے بھی گئی سی تے کل تسی فٹ کیوں نہیں آکھیا ان نتکلم بہذا، اسی زباناں بند کرنیاں نے، وہ گل نہیں کرنی، تسی فٹ کیوں نہیں آکھیا سبحانک ھذا بہتان عظیم، اے جھوٹ ہے، اے مکر ہے، اے افتراء ہے۔ نبی بھی پاک ہے، نبی دی ایسا بھی پاک ہے۔ یہ اللہ پاک نے مومناں نوں اگے اللہ تعالیٰ نے فرمایا مومنو جڑا ہو گیا اج تو ہو گیا، آئندہ تو میرے نبی دی عزت دی گل ہوئے نا میری وحی دا انتظار نہیں کرنا۔ میری وحی دا انتظار ہے، بولو سی میری وحی دا انتظار ہے، میری وحی دا انتظار نہیں کرنا۔ اللہ فرماندا ہے تسی گمان کیوں کیتا میرے گھرانے، میرے نبی دے گھرانے دے بارے چ؟ اوے تانوں اے نہیں پتا اے میرے نبی دی زوجہ ہے، اے میرے نبی دے بستر دی صاحبہ بستر آئے، اے دے بارے تسی گل سننا بھی گوارا کیوں کر لئی، سننا بھی گوارا کیوں کر لئی؟ آقا کریم دے غلاموں جملہ دینا چاہنا، جیڑا اللہ نبی پاک دی زوجہ دے متعلقہ زوجہ دی گستاخی بے ادبی برداشت نہیں کردا، او نبی دی گستاخی بھی برداشت نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار دے غلاموں اللہ پاک نے مومناں نوں بھی ڈانٹیا، فرمایا جے مومنو کلمہ پڑھن والے ہو تانوں پتہ ہی نہیں نبی دی عزت دے بارے گل ہوئی، تسی جناب فٹ کیوں نہیں جناب میری وحی لا؟ اللہ فرماتا میں وحی اینے دن یا اللہ اینے دن اما عائشہ صدیقہ روندیاں رہیاں، کدے جناب قابل غور بات ہے، اینے دن نبی پاک بھی جناب پریشان ہے، اینے دن اما عائشہ بھی روندیاں رہیاں، یا اللہ تو قرآن دیاں آیتاں نازل کیوں نہیں کیتیاں؟ یا اللہ اتنی دیر جناب تو انتظار کیوں کرایا؟ اللہ فرماتا ہے میں انتظار نہ کرایا تاکہ میں مومنہ دا امتحان لواں۔ اللہ فرماتا میں دسنا چاہنا اوے جدا کلمہ پڑھیے نا، جدا کلمہ پڑھیے نا، جدا کلمہ پڑھیے، جملہ سنیا رے، جدا کلمہ پڑھیے او دی عزت دا مسئلہ یاد ہے، پھر دلیلہ نہیں نبی دیاں عزت تے مر جائی لائے، پھر عزت تے مر جائی لائے، بلکہ میں تے آکھاں گا مومن ہے جو ان کی عزت پہ مارے دل سے، مومن ہے جو ان کی
सुन्नत और सुनियो अपने अकीदा ता मुबारक होवे ताड़ा अकीदा होवे जे समझ जाओ ते असलुहा साबितन एदी असल जड़ी जमीन विच अकीदा अहले सुन्नत दी और जड़ियां टाणियां ने आसमान ते क्यों साडे कोल अहले बैत दा भी प्यार है साडे को अज़वाज दा भी प्यार है साडे को आल दा भी प्यार है साडे को असहाब दा भी प्यार है साडे कोल बिनात दा भी प्यार है साडे को औलिया दा भी प्यार है साडे कोल गौसां कुतबा अब्दालां दा भी प्यार है सारे दा प्यार साडे दामन विच असीं बीवियां दा भी हया करन वाले बेटियां दा सब दा हया करन वाले